اللہ سائیں دی دھرتی خوبصورت رنگے نال سجی پئی ہے جتھا بندہ ہر طرف دیکھ کے ہر لمحے دے اتے سبحان اللہ پڑھ دے رستے دے وچ ساکوں ساری علاقے دی مشہور جئی والی کسی کولو ٹویل چلدا دیشے تے فجر نال بہت زیادہ سردی ہے وال دھوپ نکلیے دھوپ دے وچ سفر کرن دا وی اپنا مزہ ہے دائے چوکن دے وچ اساں چند دوستوں کو گزردے ہوئے سلام کریندے ہوئے اساں اپنا اکتے سفر جاری کر لیتے جینے وچ میاں محمد شان گرمانی دے جلسے دا ٹائم بہت تھوڑا رہ گیا ہا یہی ٹائم اساں دائے چوکے دے مدرسے دے سامنے نال گزردے ہوئے گرایا ہاؤس دے نال اساں سفر اپنا جاری کیتے ویندے ہیں اے ساڈا ہائی سکول ہے دایا چوکھا غربی جتھاں بہت وڈا گراؤنڈ ہے تے ایتھا کرکٹ دا میچ وی تھینے تے نال دے رات کریں والی بال میچ وی تھینے تے اساں ہی ہائی سکول دے وچ کئی عرصے دے دوران کشتیاں لڑدے رہ گئے ہیں این چوک دے وچ کریں آبادی کانا ہونی ہے تے ہن دکانہ بن گئے سارے سامنے ٹرالی دا رش ہے گنے آندے پین این وجہ دا پتہ کہنی کہ گنے تا اگتے وجنے آن اے پستے کیوں آنے پین سارے انداز مطابق کتھیں ٹرالی نہ پتری پئی ہوئے اساں پہنچ گئے ہیں لین دے اتیں ٹی وی موچے والے دے نال جتھا ٹرالی پتری پی ہوئی چاچے بلال دی اساں ویڈیو بنائیے اوں اچھے ساری نہ بناؤ تے اساں جول کے این بزرگ کولو پوچھدے ہیں کہ چاچا سائیں اے ٹرالی کیویں پتری ہے انہیں دا آکھان ہے کہ اے ٹرالی ڈمپر دے تھاں گزرن دے نال ایک بے کو ٹکرا تھا جیری وجہ کولو ٹرالی لوڈا مارے تے اے سارے گنے تلے ونج پین سارا گزر ڈانس سکول کولو تھینا پئے جتھاں اساں میٹرک تک تعلیم حاصل کیتی ہے تے این ڈانس سکول دے وچ 2018 دے وچ میں الیکشن جیت کے ڈپٹی ہیڈ بوائے بنیا ہم سفر دے وچ گزرتے ہوئے ساکو زیادہ اکثریت میاں محمد ذیشان گرمانی دی نظر آنی پئے جہاں دا تعلق ٹھٹھا گرمانی دے وچ ہے اے تھانا سیناواں ہے جانی نویں بلڈنگ میاں محمد ذیشان گرمانی دے دور تعمیر تھئی ہے جیرے پاسے نگاہاں مرینے ونے ہیں ساکو ہر پاسو میاں محمد ذیشان گرمانی دے بینر نظر آنے پین تے اساں این ٹائم ہن پہنچ گئے ہیں سیناواں شہر دے وچ سیناواں شہر دے وچ ہر پاسو کنڈے لگے پین تے نال ریڈ روز ہے جتھاں کہیں دی شادی خوشی ہے بسم اللہ کرنے ہوئے اساں خیر خوشی دے نال سیناویں پہنچ گئے ہیں تے اتھاں بہت زیادہ ساکو معلوم تھینا پئے لوگ کم تعداد چن کیونکہ ساکو شک پائے گئے ٹریفک کم ہون دی وجہ کولو میاں محمد ذیشان گرمانی دا جلوس سیناویں شہر دے اندر داخل تھی چکے تے اساں لیٹ تھائے ودے ہیں تے میں اپنے زنی کزن کو آکھے کزن موٹر سائیکل دے اتنے ہاتھ رکھی جل تاکہ اساں ٹائم نال پہنچ سکوں اساں ونج کے بکھی چوک دے وچ لیدے ہیں کہ میاں محمد ذیشان گرمانی دے دفتر دے وچ وی اتھا رش کائنی ہن ساکو پکا یقین تھی گئے کہ سارے لوگ جلسے تے پہنچ گئے اے میرا بھرا عدنان تے نال سوتر ماجو اے وی ساکو رشتے دے وچ مل گئے جیرے پاسو دید بھواں ساکو میاں محمد ذیشان گرمانی دے بینا نظر آنے السلام علیکم ویور کیا حال ہے خیریت ٹھیک ہو اج اسا نے پے میاں شان ایم پی اے سارا گرمانی او امیدوار ایم پی پی 270 وچ او امیدوار ہیں تا لوکاں کولو پوچھوں بچو کے کو مونڈے نے پے تو کولو تماشے دیکھن والے بہو ہن
اللہ خیر کرے سی تے سارا ماں تے میاں شان گرمانی نال ہے کیونکہ اون دے اکثریت تے زیادہ نظر نہیں پئے تے پی ٹی اے دی زیادہ اکثریت دے دوہاں مقابلہ بہت زیادہ ٹائم کرنا پئے باقی تساں اپنا کمنٹ والے دسو کہ توارے رائے کین نال ہے میاں محمد شان گرمانی نال ہے یا نادیہ فاروق خان نال ہے تے نانا میرے پیار چا کر مٹھا کل ایک بندے چار ہیں شان یانا پیا وہ ونجنا اون دا سارا بیمار تھی گئے اوڑا اڑے لگا گئے سینہ میں میرا سارا بیمار تھی گئے ایک ایک گھنٹہ لڑ دے تیاری کرن گئے سلام کرنا پئیتا کوئی ہو تو کھنڈر میں پنچایت تے تو گھنٹہ لڑ دے میں کڑا کیتا ہوں کام میں پی جاواں گھنٹہ دو گھنٹہ رانی دھاونے رننے والے تیاری پیا کرنا کام دے تھاں
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میں بے حد مشکور ہوں ملک برادری دا میرے چھوٹے بھائی ملک رفیق خر صاحب دی نشانی ملک محسن صاحب دا ملک سناس چناما صاحب دا رانا امجد صاحب دا قاضی نعیم صاحب دا چاچا جمیل صاحب دا راو یوسف صاحب دا پیر عثمان سیندہ بالخصوص بالخصوص اور تساں سارے غصیب دے مہربانے دا میرے دوستو 2024 دا الیکشن دی آمد آمد دے اور عوام اور عوام دا رویہ دیکھ کے محبت دیکھ کے
اظہار دیکھ کے میں یہ ضرور محسوس کرنا کہ یہ پانچ سال سبق کا سال ہے کہ 13 کولو 18 تک لوگے نال کیا خدمات تھیں اور 18 کولو 23 تک لوگے نال کتنا برا تھا ہے دوستو میں اون ویلے بھی یا گال کرے نا ہم کہ نہ دیکھو اتلے کو نہ دیکھو عمران خان کو نہ دیکھو نواز شریف کو نہ دیکھو زرداری کو صرف تسا اپنا نمائندہ دیکھو کہ اتھا جرے پانچ سات اٹھتے پائیں انہیں چو دیکھو توارے ووٹ دا حق دار کاؤنے اور اگر ایو فیصلہ تسا ٹھیک کر گندے ہو توارے عد کلو مسائل حال دی سائے میں لوگیں کو ادا جرے پیپلز پارٹی نہ علم زرداری صاحب میں دا واقف کائیں نہیں توڑا ہی انہیں کو لو پوچھتا جنہیں دا میاں نواز شریف نال واسطہ ہے او میں دا واقف کائیں نہیں توڑا ہی میں انہیں لوگیں کو لو پوچھتا جیرے عمران خان دے نالن او میرا واقف کا انہی توڑا ہے وال ایو 18 آلا گائلی آلا فیصلہ نہ کرائے دوستو انہیں دے حق کے فیصلہ کرو انہیں کو دیکھو جنہیں نال توڑا مر جیئے جنہیں نال توڑے دکھ سکھ ہیں جنہیں نال توڑے واسطے ہیں جنہیں کو دوسرا جان دیو اور تو سا نہ جاگ دے آوے اتواکو ہوں جگائے اتواکو احساس ہوں دیتے کہ خدمت کرن اللہ کاؤنے تو لٹن اللہ کاؤنے میرے دوستو کرپشن تو تھی دیئے اتو کولو تلے تک تھی دیئے اے اروڑیاں پھر دا پہلی دفعہ دیتے سے کوئی حق ہوں دیئے کوئی حساب ہوں دیئے اے جی میں ملک شاکر رسے کہ آدھے میں غریب ہاں میں توڑے ہی چوہاں تو سا میں دے ہی چوہی وے میں پلتری بار بانا میرے چولے کولو پکڑ گی نوے خدا تیرے کولو پوچھے لوگ انہیں چولے تائیں لائے جا جاتے ذکر شادی جاندہ ہے میں کو اے دسو 13 کولو 18 تک میں دا ایک الزام تسا ثابت کر دیو میں توارے کولو معذرت کرے سا اوندے مقابلے دے ویچ میں علاقے کولو پوچھتا نہ گرمانے کولو پوچھتا نہ قریشے کولو پوچھتا نہ ملک سبانے کولو پوچھتا میں وسیف کولو پوچھتا اوندی ایک چنگائی دسو جا میرے دوستو حکمے دے ازمائے ہوئے ہیں میں آج توارے نال وعدہ کرے نا انشاءاللہ ہر بندہ اندھے سر دیوالیں کو لوگ ان کے پیرے دے نمیں تک جان دے یہ واسطے باقی چیزاں امیدواریں دوتے سٹو اپنے ہی فیصلے دوتے نظر ثانی کرو توارے وسے بیچو جیرہ امیدوار توڑے واسطے بہتر ہے اندھے حق کے فیصلہ کرو تو اگو یاد ہو سی سن 13 کولو پہلے ای پورے علاقے دے وچ چوری ڈکیٹی دراج ہوندہ اور 13 جرن تسا میں کو ممبر پنجاب اسیمبلی بڑھائے 13 کولو 18 تک دا میں کو میں حساب دے من کو تیارا
18 کولو 23 تک تسا نہیں بڑھایا ایک سلیکٹڈ آیا ایک سلیکٹڈ آیا میں تا دا اون دے واسطے تے ایویں اج میں بولوں دے اج ماچس چ گزارش ہے گزارش ہے اے سارے دوست اوندا ذکر کر گئے اور ہک ہک بندہ گواہ ہے او دے میرے نال اے زیادتی تھئی او دے میرے نال اے زیادتی تھئی جن دے کولو پوچھو میں تے ایک چھوٹی جئی گال پوچھیے میں کہ 13 کولو 18 تک دسو کوئی بندہ کہیں بندے دا نا میں پوچھن چاہنا کہ جائیں انتقال دے پیسے لیتے ہو اون دے مقابلے دے وچ 18 کولو 23 اچ تک اسا پوچھتے ہیں کوئی ایسا بندہ دسو جائیں مفت انتقال کرایا ہوے اے جڑا تزار پٹواریاں دی لوٹ مار ختم جی میں 13 کولو 18 تک خدمت کیتی سے انشاءاللہ تعالی میں تواڈے نال عہد باقی میں پہلے اکٹھے وچ ضرور لشے اساں مارکیٹ کمیٹی بڑھائی آئی ہے سرامے کو مارکیٹ کمیٹی بڑھایا سے اون کھادے اون مارکیٹ کمیٹی کو کھادے جائیں اور میں آج عہد کرے نا میونسپل کمیٹی کو معذرت خواہ میونسپل کمیٹی کو اساں بڑھایا اون کھادے میں آج تہاڈے نال وعدہ کرے نا اور او کو میں پیغام دینا کہ انشاءاللہ تعالی میونسپل کمیٹی دا ایک ایک روپیہ وصول کروے سا اور اج میں اے تواڈے نال عہد کرے نا کہ جیرے جیرے پٹواری کولو منتلیاں گندا رہ گئے ایک ایک روپیہ وصول کر کے تواڈے تک پہنچے سا اور اے بھی میں تواڈے نال وعدہ کرے نا کہ اگر تو تواکو امن نہ ملیا سکھ نہ ملیا سکون نہ ملیا میں ایو جا اقتدار دے حق وچ کوئی نہیں ملیا ساڈے بزرگیں دی تربیت اے اے اساں انہاں دی ذمہ واریاں ودے بھگتے نے اے انہاں دا سبق اے انشاء ساری روزی روٹی کوئی دی ساجا جدادا تواڈی خدمت ای وسیب دی خدمت کریں گے ہوئے گھٹچن او تو بڑھائیں آج خدا تعالیٰ تو کو موقع دینا پئے 5 سال رو کو ٹپڑ نہ دیو اگر تواڈے اگر تو تسا والی نہ ڈک سکو پیچھے میں کو ضرور دسائے میں پورے وسیب دا پورے دوستیں دا جیرے میرے مہربان سٹیج دوتے بیٹھن تسا لوگیں دا بےحد مشکور ہاں ہائی تصادی آج ریلی بڑھ جلسہ گئے انشاءاللہ تعالی باقی رہی صحیح کسر جلسے چھڑے سو بہو مہربانی شکریہ مثال کیتے ہلکے دے کمن دے مثال کیتے کالج کھلنے سڑکیں دے جال وچھے خدمت گزار میاں شاہ